پیر محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں میرے کولت ایک جان اللہ سونیا میرے کولت ایک جان جے جانا لکھ ہوویں آقا دیا قدماں تو ہر جان لٹا دیواں سونے دی عظمت رفعت سونے دی حرمت تو ہر جان لٹا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں آقا دی عظمت دی سونے دی عظمت دی انج یار مثالوں میں آقا دی عظمت دی انج یار مثالوں میں پڑھ نعت پیغمبر دی محفل مہکا دیواں پڑھ نعت پیغمبر دی مجمع تڑپا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں محبت بھریا جملہ عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حافظ سلمان ربانی صاحب محبت دا اظہار میں انکار جاوانا مدنی سونا سو خدا دی جگتے ایسا کوئی نہیں ہونا حسین ایسا نہ رب بنایا حسین ایسا نہ رب بنایا کا قیامت نہیں بنانا کا قیامت نہیں بنانا نبی اللہ دے کئی جگت آئے نبی اللہ دے کئی جگت آئے رتبے اعلیٰ رب کو لپائے رتبے اعلیٰ رب کو لپائے حسن یوسف تو ود کے لوگوں آئے حسن یوسف تو ود کے لوگوں پیر ساڈا پھل کی پرانا اور دن حشر دے سجد پہ کے دن حشر دے سجد پہ کے رب دے کولو سانو بخشانا مدنی سونا سو خدا دی جگت ایسا کوئی نہیں ہونا آخری جملہ تے شیر پنجاب صاحب دا بیان ہون والا آیا جلسہ تاریخی نداء الاسلام دا آیا جلسہ پیارا نداء الاسلام دا ہویا چرچا قرآن حدیث دے پیغام دا سانی جگتے نے کوئی ساڑھے پیر تے امام دا آیا جلسہ تاریخی نداء الاسلام دا آیا جلسہ سالانہ نداء الاسلام دا دوروں دوروں چل پروان سارے آئے نے دوروں دوروں چل پروان سارے آئے نے قرآن حدیث سن کے ایمان چمکائے نے نظارہ وکھرائے ہر ایک خطیب دے بیان دا ہویا چرچا صحابہ دی عظمت مقام دا آیا جلسہ پیارا نداء الاسلام دا آیا جلسہ تاریخی نداء الاسلام دا ہون لگائے خطاب ہون خطیب پاکستان دا شیر پاکستان دا